السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی سخن چینل دے نال تمام احباب نوں اک دفعہ فیر اسی خوش آمدید کہواں گے، ویلکم کہواں گے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جس طرح دا خوبصورت چینل ہے، اسے طرح دے اسی خوبصورت خوبصورت صوفی بزرگاں دے کلام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونے آں۔ اگر ساڈا پروگرام، ساڈے ویڈیو کلپ آپ نوں اچھے لگن، اپنی قیمتی رائے کمنٹساں دے ذریعے لازمی کریو اور اس ویڈیو نوں جتنا ہو سکے اگے شیئر کریو۔ اور ماشاءاللہ ساڈے اس خوبصورت پروگرام پنجابی سخن دے ایم ڈی شبیر احمد صاحب دوریا، آپ دا وی اسی شکر گزار ہاں۔ ماشاءاللہ بڑی خوبصورت شخصیت سامنے لے کے آندے نیں۔ ماشاءاللہ بڑے بڑے خوبصورت مہمان، اور اللہ پاک آپ دے اس چینل نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ بلا تاخیر اج دے خوبصورت مہمان، میری مراد جناب محترم لالا لطیف قادری فخر کھاریاں۔ بلا تاخیر ہی چلدے ہاں اور انہاں کولوں صوفی بزرگاں دا کلام سماعت کردے ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سیف الملوک، میں اکثر آکھنا کہ کافی لوکاں نے پڑھیا اور تسی سندے رہے ہو، بڑیاں اچھیاں آوازاں، الحمدللہ۔ تو میں جناب گزارش کراں گا کہ اگر میری آواز اچھی نہ لگے، اوہدی میں معذرت چاہواں گا، لیکن گل جیہڑی حضور عارف کھڑی، ادب دے بادشاہ حضرت میاں محمد بخش رحمۃ اللہ تعالیٰ اپنے مرشد کریم جناب سائیں غلام محمد سرکار، جنہاں دا دربار شریف ڈڈیال آزاد کشمیر ڈیم دے وچ ہے۔ واہ، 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 واہ۔ ڈڈیال ڈیم دے وچ ہے۔ تو آپ نے جناب دی شان دے وچ مدح لکھی ہے، تو میں جناب دی خدمت جی، جی، ضرور، ضرور۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ آ کلمے منہ لا سیاہی۔ واہ، واہ۔ کلمے۔ جیو، جیو۔ آ کلمے منہ لا سیاہی، چم زمین نورانی۔ کیا بات ہے۔ واہ واہ۔ رت کالی چھنکا اکھیں دی، واہ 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 واہ۔ وانگ ہنجوں دے پانی۔ واہ واہ واہ۔ ماشاءاللہ۔ آپ فرماندے نیں، پے سجدے نک رگڑ زمین تے۔ آہا، واہ واہ۔ کر کر عجز نیازاں۔ سدا سلامت رہو، واہ واہ۔ ماشاءاللہ۔ مہر پوے متعال تیرے۔ کیا بات ہے۔ تے۔ واہ واہ۔ اے انہاں غریب نوازاں۔ ماشاءاللہ۔ کیا بات ہے۔ تے صفت مبارک پیر میرے دی بار ہاتھ بیان۔ آہا، واہ واہ۔ ماشاءاللہ۔ پر توں وی کجھ چکھ شیرینی۔ واہ، واہ، واہ۔ اے جاوے پھک زبانوں۔ ہائے، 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 واہ، واہ، کیا بات ہے۔ مرد بھلیرا، آہا۔ مرد بھلیرا، آہا۔ مرشد میرا شاہ غلام محمد۔ کیا بات ہے، واہ واہ۔ واہ واہ۔ اہل شریعت، اہل طریقت، واہ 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 واہ۔ وانگ امام محمد۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ محرم حال حقیقت کولوں واقف سی۔ حرفاں نوں، واہ واہ۔ پر تکثیراں نوں تاثیراں۔ کیا بات ہے۔ ہوون اوس زبان نوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سینہ سر، آہا۔ سینہ سر بہت خوب۔ الہی بھریا۔ کیا بات ہے۔ سینہ سر، سینہ سر الہی بھریا، متھا چن اسمانی۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ واہ۔ چشماں شرم حیاؤں بھریاں۔ کیا بات ہے۔ ایہہ روشن دوئے جہانی۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیوں میتر داؤد نبی سن موم کریندے لوہا۔ واہ۔ پتھر دل نوں مومن کریندے۔ کیا بات ہے۔ ایہہ گل انہاں دی اوہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحبت مجلس واہ واہ۔ پیر میرے دی، صحبت مجلس۔ کیا بات ہے۔ صحبت مجلس واہ واہ۔ پیر میرے دی او بہتر نفل نمازوں۔ کیا بات ہے۔ اک اک سخن شریف انہاں دا۔ ماشاءاللہ۔ ایہہ کردا محرم رازوں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ چُبھی مار لیاون موتی، چُبھی مار۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ چُبھی مار سدا سلامت رہو۔ چُبھی مار ماشاءاللہ۔ لیاون موتی عبادت دے دریاؤں۔ کیا بات ہے، واہ۔ واہ۔ کھریاں گلاں، کھریاں چالاں، واہ، واہ، واہ۔ ایہہ دامن پاک دریاؤں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیبھ مٹھی آہا، واہ، واہ۔ جیبھ مٹھی تے، آہا، او سلونی، او صورت اپنا پاری۔ آہا، واہ، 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 کیا بات ہے۔ کیا بات ہے۔ رہبر راہ ہدایت اندر، واہ، واہ۔ ایہہ کسب تواضع داری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ فرماندے نیں، جگ جگ جیوے۔ واہ واہ، جگ جگ جیوے۔ ایہہ دیون والا او جگ جگ جیوے۔ واہ، واہ، واہ۔ جگ جگ جیوے دیون والا او جس ایہہ کرم کمائے۔ واہ، واہ۔ آہا۔ اندر میرے باغ سخن دے دھن مالی جس لائے۔ اوہ ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ آپ فرماندے نیں، کلر شور۔ کلر شور۔ زمین نکاری او کلر شور۔ کیا بات ہے۔ کلر شور زمین نکاری، آہی وانگ خراباں۔ کیا بات ہے۔ اک بہکڑ پال نہ سکدی، ایہہ لائق قد گلاباں۔ واہ، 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 واہ۔ اک بہکڑ پال نہ سکدے، لائق کد گلاباں۔ واہ، واہ، واہ۔ آ فرماندے نیں، ملیا مالی۔ ملیا مالی۔ ملیا مالی۔ واہ واہ، واہ واہ۔ بنیا والی، او رحمت پانی لایو سے۔ کیا بات ہے، واہ، واہ واہ۔ کلر وچ محمد بخشا، واہ واہ۔ ایہہ باغ بہار بنایو سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کلر وچ محمد بخشا، باغ بہار بنایو سے۔ واہ، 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 واہ۔ آ فرماندے نیں، بوٹا بچہ باغ انہاں دا، بوٹا بچہ۔ واہ، واہ، واہ۔ بوٹا بچہ، آخری شعر۔ ماشاءاللہ۔ بوٹا بچہ باغ انہاں دا، رہے ہمیشہ ہریا۔ واہ، واہ، واہ۔ سکا ٹینگر میرا جس نے، واہ، واہ، واہ۔ ایہہ پھلیں پتیں بھریا۔ سکا ٹینگر میرا جس نے، پھلیں پتیں بھریا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ایہہ سن جناب لالا محمد لطیف قادری صاحب، جو کہ حضرت میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر آپ دا عارفانہ کلام سنا رہے سن، اور تسی وی بڑے شوق نال، ذوق نال سماعت کر رہے سو۔ اگر اج دی ایہہ خوبصورت ویڈیو آپ نوں اچھی لگی ہووے تے اس نوں اگے وی شیئر کرنا ہے، اپنی قیمتی رائے لازمی دینی ہے۔ اپنا بہت زیادہ خیال رکھیو، اپنی خوبصورت دعاواں سانوں یاد رکھیو۔ تہاڈا تے ساڈا اللہ نگہبان، پاکستان زندہ باد۔